یہ چیزاں سرکار دیاں بیان کر دے کیوں؟ میں کتاب اچ پڑھیا ہے جواہر البہار اچ کہ نبی کریم علیہ السلام دے 10 معجزات سرکار دو عالم علیہ السلام دے ان سراپا معجزات نبی کریم علیہ السلام دا ہر لفظ معجزہ سبحان اللہ معجزہ نہیں جنہوں آج 1400 سال بعد سائنس جدید سائنس ریسرچ کر کے کہن دی کہ مصطفیٰ کریم دا فرمان سچا سبحان اللہ سرکار دے ہر لفظ معجزہ نہیں 10 معجزات جڑا لکھ کے اپنے گھر دے وچ رکھے نمبر 1 کہ سرکار دو عالم علیہ السلام جدوں اس دنیا جلوہ آرا ہوئے تمام جہان نو روشن کر دیتا اے معجزہ مصطفیٰ ہے سبحان اللہ دوسرا معجزہ نبی کریم علیہ السلام ختنہ شدہ سن اللہ مختون سن سبحان اللہ رب العزت نے اپنے محبوب دی پاکیزگی اور طہارت دا ایڈا خیال رکھیا اور کپڑے بھی پاتے ہوئے نہیں سبحان اللہ کہ کائنات اچ کوئی میرے محبوب علیہ السلام دی صدر مبارک بھی نہ ویکھے سبحان اللہ یہ معجزہ مصطفیٰ ہے تیسرا معجزہ نبی کریم علیہ السلام سرکار دو عالم علیہ السلام ناف بریدہ سن سرکار دی ناف مبارک کٹی ہوئی سی جب میں یہ پوچھتا ہوں وہ ڈاکٹر بیٹھا ہے سارے ڈاکٹر ہیں لیکن بچے نو غذا میڈیکل سائنس کہندی ہے کہ ناف دے ذریعے ماں جو غذا کھاندی ہے وہ بچے دے اندر جاندی ہے ماں جو غذا کھاندی ہے وہ ناف دے ذریعے بچے دے اندر جاندی ہے تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی ناف بریدہ سن ناف کٹے ہوئے سن مطلب رزق میرا رب ہی تھا فرمائے سبحان سرکار دو عالم علیہ السلام کئی مطلب نبی کریم علیہ السلام دے معجزات سرکار دو عالم علیہ السلام دی بارگاہ درخت سجدے کرتے سن پتھر کلمے پڑھتے سن نبی کریم علیہ السلام 10 معجزات انہوں نے لکھیا کہ 10 معجزات جڑا سرکار دا دے لکھ کے اپنے گھر دے وچ رکھے گا وہ گھر تمام اگ تو محفوظ رہے اللہ زندگی دے وچ کدی اس گھر دے وچ کسے قسم دی اگ داخل نہیں ہوئے گی کڑیاں کڑیاں اگاں انہوں نے لکھیا کہ جی حسد دی اگ نہیں آئے گی سبحان اللہ کیا بات گھر دے وچ لڑائی جھگڑے دی آگ نہیں آئے گی آگ تے ویسے نہیں ہوئے گیا سبحان اللہ جادو تو محفوظ رہے گا تویز گنڈیاں تو محفوظ رہے گا سبحان اللہ علماء نے لکھیا کہ سرکار کے 10 معجزات لکھ کے اپنے گھر دے وچ رکھو اللہ رب العزت حفاظت ہی حفاظت سبحان العزت انہاں دی معجزات لکھ کے رکھی ہوئیاں دی برکت نال رب کائنات گھر نو امان عطا فرماوے تے جس گھر دے وچ سرکار دے معجزات بیان کیتے سبحان اللہ جس گھر دے وچ نبی کریم علیہ السلام دے معجزات بیان کیتے جان اس گھر دے وچ کنیاں رحمتاں دا نزول سبحان اللہ وہ گھر کنے امان وچ ہوئے گا اسی گھراں دے وچ ایک روٹین بنائیے میں میلاد شریف دا حوالہ ہے کہ میرا سبق بھی میری ڈیوٹی ہے کہ میں اپنے دوستاں نو احباب نو میرا گھر ہے میرا وسیب ہے سبحان میں اللہ اپنے گھر دے باسیاں نال گل کردا سبحان اللہ میں کو باہر اسلام آباد چ نہیں آیا بیٹھا یہ میرا گھر ہے الحمدللہ دنیا پور میں پچھلے 14 سال تو اتنے دنیا پور چ سبحان اللہ میں اپنے گھر دے باسیاں نال گل کردا کوشش کریا کرو کہ زیادہ نہیں تے کم از کم مہینے چ ایک باری سبحان اللہ روز نہیں کر سکتے ہفتے چ نہیں کر سکتے مہینے چ ایک باری بچیاں نو نال بٹھایا سارے گھر دے بچیاں نو نال بٹھایا تے جمعہ بھی پڑھ دے ہو گے سرکار دیاں احادیث بھی سن دے ہو گے
کچھ دیر بہ کے سارے تربیت یہ اسی اپنے گھر دی تربیت پہ کرتے ہیں گھر دے بچیاں نو گھر والیاں نو بیٹیاں نو بیٹیاں نو بہناں نو سارے نو بٹھا کے سرکار دی بارگاہ درود و سلام دا نظرانہ بھی پہ سانو مولوی صاحب کے درود نہ پڑھوانا پڑے سبحان اللہ